پنج تن دے گھرانے دا چلدا ہے صدا لنگر پنج تن دے گھرانے دا چلدا ہے صدا لنگر پنج تن دے گھرانے دا بنڈا ہے خدا صدقہ حسنین دے نانے دا آؤ میرے نبی دے غلامو اللہ دے نبی دا فرمانے میرے کریم آقا نے فرمایا ان اللہ اصطفیٰ لی اصحابی اصحابی علی العالمین واصطفانی لهم فجعلهم اصحاری وانصاری فمن سبهم فعليه لعنة الله فعليه لعنة الله والملائكة والناس أجمعين میرے نبی رحمت پیارے غلامو اللہ دے نبی دا فرمانے ذمہ دار میں میرے آقا نے فرمایا ان اللہ اصطفیٰ لی اصحابی اللہ نے میرے واسطے میرے صحابہ نو چنیا اللہ نے میرے واسطے میرے غلامہ نو چنیا اندہ مطلب ابو بکر انتخاب میرے اللہ دائے عمر انتخاب میرے اللہ دائے عثمان انتخاب میرے اللہ دائے مولا علی انتخاب میرے اللہ دائے حضرت جناب حسنین کریمین انتخاب میرے اللہ دائے حضرت سیدنا امیر معاویہ حضرت سیدنا امیر معاویہ انتخاب میرے اللہ دائے او سوا لاکھ نبی دے صحابہ میرے رب دا انتخاب نے اگر کوئی قیامت تک نبی دے صحابی نو برا کے ایدہ مطلب وے او اللہ دے انتخاب تے انکار پیا کر دائے ایدہ مطلب او اللہ دے منتخب بندیاں دا انکار پیا کر دائے میرے نبی نے فرمایا جدو کوئی میرے صحابی نو برا کھے گا جدو کوئی میرے کسے غلام تے تانو تشنی کر دائے میرے نبی نے فرمایا فعلیہ لعنت اللہ اس بندے تے اللہ دی بھی لعنت ہے والملائکہ اس بندے تے فرشتیاں دی بھی لعنت ہے والناس اجمعین ہر اس بندے تے کائنات ساری لعنتاں کر دیئے جڑا محمد عربی دے کسے ایک صحابی دا انکار کر دائے